بسم الله الرحمن الرحيم۔ اللہ دے نال نال شروع، جیہڑا حدوں مہربان، بہت رحم والا اے۔ والليل إذا يغشى۔ قسم اے رات دی، جدوں کج لوے۔ والنهار إذا تجلى۔ تے دن دی، جدوں چانن کرے۔ وما خلق الذكر والأنثى۔ تے اوہدی، جو اس نر تے مادہ پیدا کیتے۔ إن سعيكم لشتى۔ بے شک تہاڈی بھج نس ضرور وکھ وکھ اے۔ فأما من أعطى واتقى۔ فیر پر جنے اللہ دی راہ دتا تے نافرمانی توں ڈردا رہیا۔ وصدق بالحسنى۔ تے اوہنے سب توں چنگی گل نوں سچ منیا۔ فسنيسره لليسرى۔ فیر اسیں چھیتی اوہدے لئی فراخی دا رستہ آسان کر دیاں گے۔ وأما من بخل واستغنى۔ تے رہیا جنے بخل کیتا تے بے پرواہ رہیا۔ وكذب بالحسنى۔ تے اوہنے سب توں چنگی گل دا انکار کیتا۔ فسنيسره للعسرى۔ فیر اسیں اوہدے لئی چھیتی اوکھی راہ دی سہولت دیاں گے۔ وما يغني عنه ماله إذا تردى۔ تے اوہدا مال اوہدے کسے کم نہیں آوے گا جدوں اوہ دوزخ وچ ڈگے گا۔ إن علينا للهدى۔ بے شک ساڈے ذمے یقیناً رستہ دسنا اے۔ وإن لنا للآخرة والأولى۔ تے بے شک آخرت تے دنیا یقیناً ساڈے اختیار وچ اے۔ فأنذرتكم نارا تلظى۔ سو میں تہانوں لاٹاں ماردی اگ توں ڈرا دتا اے۔ لا يصلاها إلا الأشقى۔ اوہدے وچ وڈے بدبخت توں سوا کوئی نہیں وڑے گا۔ الذي كذب وتولى۔ جنے جھٹلایا تے منہ موڑیا۔ وسيجنبها الأتقى۔ تے چھیتی وڈا متقی اوہدے توں لامبے ہووے گا۔ الذي يؤتي ماله يتزكى۔ جیہڑا اپنا مال دیندا اے پاک ہون لئی۔ وما لأحد عنده من نعمة تجزى۔ حالاں اوہدے تے کسے دا کوئی احسان نہیں جیہدا بدلہ دتا جاوے گا۔ إلا ابتغاء وجه ربه الأعلى۔ پر اپنے سب توں برتر رب دی رضا لبھدیاں ہویاں۔ ولسوف يرضى۔ تے یقیناً اگوں اوہ راضی ہو جائے گا۔